ایک بڑا اچا کئی منزلہ محل تے مکان ہے ایتھے نمرود دی بیٹی بھی کھڑ کے منظر ویندی پئی ہے غالباً اس بیٹی دا نام رغفہ ہے اے بھی منظر ویندی پئی ابراہیم علیہ السلام آگ دے اندر انج ترے پھر دینے جویں لوگ پارکان دے اندر سیران کر دینے جویں لوگ گھران دے اندر ترے پھر دینے ابراہیم نبی دا آگ نے ککھ بھی نہیں بگاڑیا دوجے لوگ نیڑے جاندے نے حضرات جل جاندے سے کا دور دور تک ہے لیکن رب دے خلیل تے آگ ٹھنڈی ہو گئی ہے کوئی پرواہ نہیں کسی قسم دی پریشانی نہیں اے اللہ پاک دی مدد ہے نمرود منظر بیک کے خدا دی قسم میں پڑیا دوروں آوازہ مار کے کہن لگ پیا او ابراہیم واقعی تیرا رب کوئی قبطاں والا ہے تیرا رب طاقتاں والا ہے اساں تے کسر نہیں چھڑی پر تیرے رب نے تینوں آگ اندر بچا لے ہے ادھر ویکھیا جے نمرود دی بیٹی منظر ویندی ہے نہیں رہا گیا اپنے باپ دی طرف مخاطب ہو کے آندی ہے ابا جی تسی جھوٹے ہو ابراہیم سچا تے ابراہیم دا رب سچا ایویں کوڑے بابل میرے تے کوڑا شور مچایا کوڑ سمجھ دے ہو جھوٹ نو کیا جاندا اے پنجابی دا لفظ ہے کوڑ یعنی جھوٹ اے بیٹی نمرود دی کہہ رہی ہے ایویں کوڑے بابل میرے تے کوڑا شور مچایا سچا رب خلیل اللہ دا جس اے نار گلزار بنایا میرا باپ جھوٹا باپ دے دعوے جھوٹے نمرود دی بیٹی کہہ رہی ابراہیم سچا ہے ابراہیم دا رب بھی سچا ہے آگ اندر بچان والا کون ہے گھٹ کے بولو کدے میں اور تساں غور کریے حضرات 40 دن یا 50 دن زیادہ معروف ہے 40 دن ابراہیم بلدی چیخا دے اندر رہے تے 40 دن ابراہیم نبی دیاں ضروریات زندگی پوریاں کرن والا کون ہے ایتھے اساں ٹوتھ پیسٹ سویرے کرنا ہے نہانا دھونا ہے تولیہ صابن کپڑے چینج کرو صبح ناشتہ دوپہر کھانا شام نو کھانا پھر آرام کرنا ہے کدے سوچے 40 دن اگ دے اندر ابراہیم نو پانی پلان والا کھانے کھلان والا کون ہے 40 دن ضروریات زندگی تمام اوتھے اگ دے اندر مہیا کرن والا کون بعد روایات اندر میں پڑھیا اللہ ذوالجلال دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے جناب جبرائیل دیاں ڈیوٹیاں لائیاں نے جا جبرائیل میرے ابراہیم خلیل کول تے ہر امتحان اندر کامیابی انہیں توحید دا نعرہ بلند کیتا ہے آگ اندر جلنا پسند کر لیا لیکن توحید نال بے وفائی غداری نہیں اللہ پاک فرماندے نے اے تے ساڈا کام میں اسی اگ نو گلزار تے باغ بنا دیتا ہے جا ذرا میرے خلیل دیاں ساریاں ضرورتاں اوتھے مہیا کرتے پوریاں کر اگ دے اندر انج ترے پھر دے نے خدا دی قسم جویں لوگ بازاراں دے اندر پارکاں تے گھراں دے اندر تردے پھر دے یہ تھے میں نو یاد آیا یزدانی شہید رحمت اللہ علیہ او کاموں کی دا ببر شیر بڑی پیاری گل سنا گئے میں خدا دی قسم لوگو جنہوں رب بچانا چاہے پوری کائنات ٹل لا لے بال بھی باقا کر سکدے بولو تے جنہوں رب مارنا چاہے دنیا دی کوئی طاقت بچا سکتی نہیں یزدانی شہید رحمت اللہ علیہ نو 11 خنجر بجے نے تے اللہ پاک نے 2-2.5 مہینے بعد تندرستی دیتی 22 غالباً 22 خون دیاں بوتلیں لگیاں اللہ پاک نے دوبارہ تندرستی دیتی پھر کاموں کی دے ممبر تے بے کے خطبہ دے رہے ادوں ہے جملے پڑے او آسمان تو ڈگ کے نہیں مردہ
بوٹا رزق دا اجے جندا ہریا ہوئے او آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا اجے جندا ادو نا خان صاحب بزرگاں نو پتا ہے کوئی جہاز دا حضرات مسئلہ بنیا تے جہاز وچوں کچھ لوگ حضرات اس وقت شہید ہو گئے ایک نو رب نے زندہ بچا لیا ایک جملہ بڑا موقع تے پھٹ آیا کہ اللہ پاک دی مرضی ہے حضرات میری طرف دیکھے آجے وہ آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا اجے جندہ ہریا ہوئے دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ خدا نے جس دا پھڑیا ہوئے تے اکھاں پھیر لیندے کچھ سارے نہیں کچھ جدوں اوکھا ویلا ہے سیانے آندے نے او سوکھے ویلے دے ہر بیلی اوکھے ویلے دے کوئی بیلی میری طرف گھنا کئیاں کیا ایک گیا اے نہیں بچدا تے کئیاں کیا خون دیاں بوتلاں للو یزدانی شہید نو کوشش کرو بچا لو ادو یہ جملہ لکھیا تے پڑھ دے میں اکھاں پھیر لیندے کچھ یار بیلی اکھاں پھیر لیندے کچھ یار بیلی اوکھا ویلا جد جند تے بڑیا ہوئے تیاں پینا بیٹیاں ماپیوں نو یاد پیندے جڑا موت دے بستر تے پیا ہوئے تے خنجر دس لگن پاویں لاکھ لگن نہیں مردہ جے رب نہ مریا ہوئے اور جنو رب نہ مارے دنیا دی کوئی طاقت بال بھی باقا کر سکتی بولو وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ وہ آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا اجے جندہ ہریا ہوئے انہاں ٹل لا لیا لیکن ابراہیم نبی نو بلدے چیخا دی اندر زندہ 40 دن تک زندہ رکھن والا کون ہے اللہ لا الہ الا هو الحی القیوم میں عرض کرنا چاہنا ابراہیم نبی بلدی چیخا دے اندر 40 دن اللہ پاک نے زندہ رکھے آئے اور ایک روایت اندر ہوندہ ہے آقا فرماندے نے اے چپکلی جنو کرلی کہندے ہو چھپکلی آقا فرماندے نے انو ماریا کرو کیوں ابراہیم نبی دی اگ نو پھونکا مار کے تیز کر دی سی جیڑا بندہ چھپکلی نو کوئی ضرب اندر مارے انو بہتا ثواب جیڑا تواں ضربہ نال مارے تھوڑا کو کٹ ثواب جیڑا تنہ ضربہ نال مارے اندے نالو گھٹ ثواب چھپکلی نو مارنا ثواب ہے میری طرف دیکھنا نیکی ہے اے پھونکا مار کوشش کر رہی اگ تیز ہوئے تے شیر پنجاب ساڑی جماعت دے بزرگ بھی ترجمہ کر گئے نے سنیا جے گلی گلی پنڈ سنا گئے کہ ایک چڑی ہے حضرات پانی دا قطرہ لے آ رہی ہے تے بل دے چیخا دی اتر سٹی جاندی ہے کدے آ رہی ہے کدے جا رہی ہے پانی دے قطرے نال حضرات آگ نو ٹھنڈیاں کرن دی کوشش کر رہی ہے ادھر کی ہے ایک توتا منظر بیندہ پیا تے آمدانی چڑی ہے عقل دیئے کمزورے گل سن لے ذات دیئے چھپکلیے چھتیرہ نال جپے تو چڑی ہو کے اے کی کم کر رہی ہیں تیرے قطرے نال بلائے پانی ایک قطرے پانی نال آگ ٹھنڈی ہو جائے گی ایک کیویں ممکن ہے کی کر رہی ہیں تے شیر پنجاب فرمایا کر دینے
ہے میری طرف ویکھیا جے توتا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے اے کی کھیکھن جگا رہی ہے میں دیکھ رہا ہوں آمدی جامدی نو کدے آ رہی ہیں کدی جا رہی ہیں بلدی چیخاتے بے قراروں کے وانگ ویشنا پھیرے پا رہی ہے کہ تو اپنے آپ وچ بڑی بھردی کی اے مذاق اڑا رہی ہے بلدیاں لاٹاں بلدیاں چیخاں دس کیویں بجھائیں گی قطرہ قطرہ پانی دا جو پا رہی ہیں ہو کے ذاتیے پگلیے نی کوڑ کرلی جبھے نال چھتیران دے پا رہی ہیں چڑی نے گل سنی تے جواب کی دین دیئے حضرات میری طرف کھیا جائے چڑی نے بھی ہلا کے رکھ دیتا ہے چڑی دا بھی درد دل تے بیان سنے آنجے توتے آوے عقل دیا انے آوے توتے آوے عقل دیا انے آوے میں کوئی بلدی چیخا بجا رہی ہاں اوندا کم میں نار گلزار کرنا میں تے یار دیاری نبھا رہی ہاں او دا کم میں نار گلزار کے دا اللہ آسمان والے معبود پر حق دا چڑی کہہ رہی اون دا کم میں نار گلزار کرنا میں تے یار دیاری نبھا رہی ہاں میں عرض کرنا چاہنا ابراہیم نبی بلد چیخا دے اندر 40 دن رہے وَإِذْ ابْتَلَىٰ ابراہیم ربہ بکلمات فَأَتَمَّهُنَّ اس امتحان اندر بھی رب دے خلیل نے کامیابی حاصل کر لی 40 دن گزر گئے اللہ پاک فرماندے نے میرے خلیل ہن اگ وچوں رہائیاں دین دا ٹائم آ گیا ہے ذرا باہر تشریف لے جاؤ اللہ پاک دا آرڈر آیا ہے ابراہیم نبی اگ وچوں باہر آئے ایک قدم آگ وچوں باہر ہے ایک قدم اندر سامنے باپ آزر نظر آیا باپ منظر ویندا ہے ابراہیم نبی آگ دے اندروں متھے تو پسینہ صاف کر دے ہیں جب باہر نکلے ابا جی منظر دیکھ کے آندہ ابراہیم نعم الرب نعم الرب ربو کا یا ابراہیم ابراہیم واقعی تیرا رب قوتاں والا اے خلیل تیرا رب بڑیاں طاقتاں والا جنہیں تینوں بلدے چیخا وچوں بچا لے ابراہیم دے رب دی ابراہیم دی ابو نے تعریف کی تھی کہ طاقتاں والا ہے ابراہیم نے سمجھیا میرا ابا نرم ہو گئے تے ذرا میں اپنے ابے نہ گل کر لوا ابا جی نو کوئی دعوت و تبلیغ کوئی توحید دی گل سناوا 16واں پارہ تے سورہ مریم جے ادھر میری طرف ویکھنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دے سینے تے قرآن آیا قرآن سنو فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابت انی ابو
ابو جی ابا جی بڑے ادب نال دعوت دیتی جا رہی ہے. اپنے باپ دی عظمت احترام نو ملحوظ خاطر رکھے. یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. ادھر میری طرف ویکھیا جے ابراہیم نبی آندے نے میرے بابا اے ابا جان تساں کیوں انہاں الہاواں دی پوجا کردے ہو جڑے نہ نفع جوگے نہ نقصان جوگے نہ ویندے نے نہ سندے نے. اے ابا جان میرے کول اللہ پاک نے مینوں انج دا علم عطا کیتا ہے جڑا تواڈے کول کوئی نہیں. فتبینی اہدک صراطا سویا. میری پیروی کر لو میں تانوں سیدھا راہ دکھا دیاں گا. اے میرے پیارے ابا جان تس مینوں ڈر ہے کتے شیطان دے آکھے لگ کے شیطان رب دا نافرمان ہے اندے آکھے لگ کے جہنم دا بالن نہ بن جاؤ کتے شیطان دے ولی تے دوست نہ بن جاؤ. یہ ابا جی نو حضرات ابراہیم نبی نے دعوت دیتی تے باپ نے توحید نو اپنان دی بجائے اپنے بیٹے ابراہیم تے ناراض ہو کے غصے اندر آ کے باپ آندا کالا اراغب انت ان آلہتی یا ابراہیم. اے میرے بیٹے ابراہیم بندہ بن جا ساڈے بتاں تو روح گردانی چھوڑ دے. اگر تو بتاں دی توہین کرنا نہ چھڈے گا یاد رکھی لئن لم تنتہی لارجمنک وہجرنی ملیا. میں پتھر مار مار کے تینوں رجم کر دیاں گا یا مینوں چھوڑ کے ہجرت کر کے علاقہ چھوڑ کے اکھاں تو دور ہو جا چلا جا. جدو ابا جی نے مارن دی گل کی تھی بیٹا توحید دی دعوت دے رہا ہے باپ آندا مار دیاں گا یا اکھاں تو دور ہو جا ہجرت کر کے چلا جا. تے رب دے خلیل ابراہیم فرماندے نے قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیظا. اے ابا جان اچھا توڑے تے سلامتی ہوئے میں اللہ پاک اگے توڑے لی بخشش دی دعا کرانگا تے میرا رب میرے تے بڑا ہی مہربان ہے. ابا آندہ اکھاں تو دور ہو جا. حضرات علاقہ چھڑن دا فیصلہ کر لیا. ایک روایت اندر ہوندہ ہے حضرت ابراہیم نبی دا سکا بھتیجا جن دا نام لوت ہے. باچ اللہ پاک نے سیدنا لوت نبی نو نبوت عطا کر دیتیاں. ایتھوں اپنے بھتیجے نو نہ لیا مقام حران تے اپنے چچا کول چلے جاندے چند دن رہے تے چچا نے اپنے بھتیجے دا زہد و تقوی دیکھیا اپنی بیٹی سارا دا رشتہ دے دیتا ہے نکاح ہو گیا. چاچا چاہندا ہے ابراہیم نو اپنی بیٹی دا رشتہ دے دیاں ہو سکتا ہے واپسی اپنے باپ دادے دے دین تے آ جائے. اے اللہ ساڈے بتاں تو علاوہ جس اللہ پاک دی عبادت دی دعوت دیندا ہے انہوں چھوڑ کے واپسی دین تے آ جائے گا. لیکن چند دنوں دے بعد ابراہیم نبی نے اپنی بیوی سارا نو بھی مسلمان کر لیا انہیں بھی کلمہ توحید پڑھ لیا. تے چچا ناراض ہو کے آندا ابراہیم انج کر میرا علاقہ چھوڑ دے یا اپنے نویں دین نو چھڑ دے یا میرا علاقہ چھڑ دے. علاقہ چھوڑ کے حضرات اپنی بیوی سارا نو نال لیا مختلف شہران دے اندر وطنوں بے وطن ابراہیم نبی توحید دی دعوت دے رہے. اس لیے قرآن آندا ہے وَإِذْ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ. ایک ازمائش امتحان اج مکیا
دوجا شروع ہو گیا وطن چھوڑنا اب اجداد دا علاقہ چھڈنا بڑا مشکل ہے لیکن رب دی توحید دی خاطر ابراہیم نبی نے فرمایا میں اپنے رب دی عبادت کراں گا تے رب میں دی عبادت کرنا میرے واسطے کدی مایوسی محرومی نہیں ہوئے گی میں تواڈے علاوہ تواڈیاں تو اپنی علیحدگی اختیار کرنا اللہ دی رضا لی ہجرت کر لی ہجرت کرنا بھی آزمائش ہے ہن میں تانوں صحیح البخاری فتح الباری چ کروایا سناواں اے دے اندر بھی آزمائش او میاں ایک امتحان مکدا ہے تے دوجا شروع ہو جاندا ہے فاتمہن ہر امتحان اندر ابراہیم نبی کامیاب ہوئے ہر امتحان اندر رب دا خلیل کامیاب ہویا اللہ پاک نے 100/100 نمبر دے کے عزتاں دتیاں وطنوں بے وطن سفر طے کردیاں حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ اپنی کتاب فتح الباری حضرات بخاری دی شرح دے اندر لکھ دے اے سفر طے کردیاں حضرات فلسطین تے مصر چلے جاندے نے مصر دا بادشاہ اے وقت دا پہلا فرعون ان دا نام الوان بن سنان حضرات الوان بن سنان اے لوگاں کو زبردستی سجدہ کرواندا ہے لوگ سورج نو سجدہ کر دے بادشاہ نو سجدہ چاند نو اپنا دیوتا تے الہ مان دے نے اس علاقے اندر ابراہیم نبی اللہ پاک دے آرڈر نال دعوت دین واسطے پہنچ جاندے نے میری طرف دیکھنا مصر دا علاقہ ہے تے بادشاہ بڑا ظالم ہے حسین عورتاں دا پجاری صحیح البخاری خوبصورت حسین عورت دیکھ لوے اگر عورت دے نال ایندا بھائی یا بیٹا ہوئے پھر قتل کرن تو پرہیز کردا ہے اگر عورت دے نال ایندا خامند ہوئے تے خامند نو قتل کروا کے خوبصورت عورت تے قبضہ کر لیندا ہے حضرات میری طرف ویکھیا جے عزتاں دا لٹیرا تے بہت بڑا ظالم بادشاہ الوان بن سنان ان دی حکومت دے دوران ابراہیم نبی اس علاقے اندر پہنچ گئے ہن ایک امتحان اور شروع ہون لگے آجے اللہ فرمان دینے وَإِذْ ابراہیم ربہو بے کلمات ایک امتحان اور شروع ہو گیا اور امتحان بھی بڑا اوکھا آزمائش بھی بہت بڑی جے جدوں مصر دے اندر پہنچے نے ادھر ویکھنا روایات اندر ہوندا ہے ابراہیم نبی تے ابراہیم دے نال ان دی جڑی بیوی ہے اے منظر ویکھ کے بادشاہ دے چند ساتھی بادشاہ دے حواری دوڑ کے اپنے بادشاہ دے کول گئے تے جا کے آندے نے بادشاہ سلامت ھذا رجل معه امرات من احسن الناس فارسل الیہ فسألہ عنہا اے بادشاہ تیری حکومت دوران ایک بندہ ایک عورت بڑی خوبصورت عورت تیرے علاقے اندر آئے نے ان اطلاعاں دتیاں تے بادشاہ جلدی نہ لاندا انج کرو اس آدمی نو میرے کول گرفتار کر کے لے آؤ اس بندے نو میرے کول پکڑ کے لے آؤ ابراہیم نبی نو پکڑیا جاندا ہے ابراہیم نبی نو گرفتار کر کے حضرات میری طرف دیکھنا اس وقت ظالم بادشاہ الوان بن سنان کول پہنچایا گیا تے بادشاہ دا وہی تیرا نام کی ہے دسیا ابراہیم بادشاہ دا تیرے نال جڑی عورت ہے تیری کی لگ دی ابراہیم نبی نے کہہ دیتا وہ میری چچا زاد بہن ہے چچا دی بیٹی بہن ہے حضرات میری طرف دیکھنا آندہ انج کرو ابراہیم نو چھوڑ دیو میں پہلا عرض کیتی اگر انہوں پتہ چل جائے عورت دے نال اندہ خاوندے تے قتل کروا دیندہ ہے حضرت ابراہیم نبی نے حکمت عملی دیتا کہہ دیتا چچا زاد بہن ہے چاچے دی بیٹی بہن ہے آندہ ابراہیم نو زندہ رہن دیو اس عورت نو میرے کل پکڑ کے لے آؤ سیدہ سارا رضی اللہ تعالی عنہا
زبردستی گرفتار کر کے بادشاہ دے کول پہنچایا جاندا ہے. ایک کمرے اندر ماں جی نو بند کر دتا گیا. ادھر کیے رب ذوالجلال دے پیغمبر ابراہیم نبی حضرات نماز نیت لیندے نے. نماز دے اندر اللہ پاک نال اپنا تعلق مضبوط کر دیندے نے. سنیا جے میری طرف ویکھیا جے فقام ابراہیم علیہ السلام نماز نیت لئی فرمایا اے میرے اللہ میری عزت دی حفاظت کر لے. عرشاں والے ربا دیسوں پردیس تیری توحیدیاں آوازاں بلند کر رہے ہیں. یا اللہ سارا میری بیوی ہے میری عزت دی حفاظت فرما. اے ظالم بادشاہ دے کولوں بچا لے. جناب ابراہیم نبی نے دعاواں شروع کر دتیاں. جدو مشکل وقت آئے پریشانی آئی نماز نیت لئیے فرمایا اے میرے اللہ مینوں آگ اندر 40 دن تو زندہ رکھیا. وہ میرا ذاتی معاملہ سی وہ میری عزت دا معاملہ. یا اللہ میری عزت دی بات ہے اوتھے بھی تو مینوں بچایا. یا اللہ تو قوتاں طاقتاں والا. آج میں تیری توحید دے ڈنکے بجان واسطے مصر آیا تے میری بیوی کو گرفتار کر لیا گیا ہے. یا اللہ عزتاں بچا لے. ابراہیم نبی نماز اندر پکاری جاندے نے. ادھر کیے ایک کمرے اندر اما جی سارا نو بند کر کے کنڈیاں لا کے ظالم بادشاہ قریب آیا ہاتھ ڈالنا چاہتا ہے. اما جی فرما دیا نے بادشاہ میں سفر طے کر کے آئی ہوں میرے جسم تے گرد و غبار مٹی کٹا لگے ہے تھوڑا پانی مہیا کر دیو میں غسل کر لواں کچھ عبادت کر لواں بعد اندر پھر اللہ پاک دیاں مرضیاں فیصلہ رب کرے گا. بادشاہ دا گل ٹھیک ہے اپنے نوکراں چاکراں نو بلایا آندا بی بی نو پانی دیو غسل کراؤ میرے لیے تیار کرواؤ. استغفر اللہ معاذ اللہ. اما جی علیحدہ ہو کے بند کمرے دے اندر حضرات غسل کیتا یا وضو کیتا تے 2 رکعت نماز نیت لئی نالے سجدے پئیاں نے تے نالے دعاواں کری جاندیاں. عرشاں والے ربا آج تیرے ہاتھ اندر فیصلے نے اے ظالم کولوں بچا لے. اللہم ان کنت تعلم انی آمنت بک و برسولک و احسنت فرجی الا علی زوجی فلا تسلط علی الکافر. فتح الباری دے بی بی رو رو کے آندی ہے میرے اللہ اس کافر بے ایمان نو میرے تے مسلط نہ کری عزتاں بچا لے. یا اللہ ہمیشہ تو خلیل دی مدد کیتی ہے آگ اندر 40 دن زندہ رکھیا. آج خلیل دی عزت دا مسئلہ ہے اس کافر نو میرے تے مسلط نہ کر اس کافر فاجر کولوں مینوں بچا لے. ادھر دعاواں نے ادھر ابراہیم نبی دعاواں کر رہے ساڈی کر منظور. دعا مولا تیرے در تے ڈگے آ مولا تیرے باجو نہیں کوئی دکھیاں دا اور سہارا. یا مولا ساڈے گناہاں دی اللہ کوئی حد نہیں تیری رحمت نالوں پر ود نہیں. ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا. تے اللہ تو آس کسے دی توڑی نہ در اپنے تو خالی موڑی نہ تینو خالی ہاتھ پر توندے نو اوندیے آپ ہے یا مولا. وقال ربکم ادعونی استجب لکم. میرے تواڈے منگن اندر دیر ہو سکتی ہے رب دے دین اندر دیر کوئی نہیں. اللہ پاک فرماندے نے میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا. آؤ میرے بوئے بے جاؤ میری رحمت لٹ کے لے جاؤ. تسی جرمان دا اقرار کرو
میری رحمت دا انتظار کرو میں معاف کراں۔ اللہ پاک فرماندے نے تواڈے منگن اندر دیر ہے، دین اندر کوئی دیر نہیں۔ ادھر رب دا خلیل نماز اندر رو رو کے رب کولوں مدد مانگ رہا، ادھر خلیل دی بیوی اما سارا رو رو کے اللہ پاک کولوں مدد مانگ رہی ہے۔ کچھ دیر گزری، بادشاہ آ گیا، دروازہ کھولے آئے، اما جی دے قریب آیا صحیح البخاری دے، خدا دی قسم نے ہاتھ اگے کیتا، اما جی دی عزت پامال کرنا چاہتا، اما جی سارا دی عزت نو برباد کرنا چاہتا، گندی نیت پوری نظر نال ہاتھ اگے کیتا۔ اللہ پاک نے ابراہیم نبی دیاں، ابراہیم دی بیوی سارا دیاں دعاواں سن لیاں، انہیں ہاتھ اگے کیتا۔ اللہ پاک نے ظالم بادشاہ الوان بن سنان دے ہاتھ نو شل کر دیتا، ہاتھ چھک گیا، ہاتھ پکڑیا گیا، ہاتھ ہلدا ہی نہیں۔ رب نے قوتاں طاقتاں کھولیاں، تو قوتاں دین والا کھون والا کون بولو؟ جی میں فالج دا مریض ہوندا ہے انج بازو ہو گیا تے تڑپدا پیا ہے، آندا نہیں سارا ایک ہی بن گیا، آندا مینوں معاف کر دے، دوبارہ انج دی حرکت نہیں کراں گا، مینوں معاف کر دے، دعا کر میری جان چھٹ جائے۔ اما جی سارا فرماندیاں اے میرے اللہ اینوں معاف کر دے، ہاتھ درست ہو گیا، خدا دی قسم جویں تلی تے سروں جم دی۔ ہائے میرے اللہ اسی اس رب نو باہد منے جڑا فورن تلی تے سروں جما دیندا ہے۔ میرے رب دی قوت ورگی کسے دی قوت نہیں، میرے رب دیاں طاقتاں جیسیاں کسے کل طاقتاں کوئی نہیں۔ اما جی نے دعا کی تھی، ظالم بادشاہ ٹھیک ہو گیا، انہیں دوجی اور پھر ہاتھ اگے کیتا پوری نیت نال، پہلے نالوں بھی زبردست پکڑا گئی۔ ان بطش ربک لشدید، حضرات ظالماں نو پکڑن والا کون ہے؟ تے رب دی پکڑ بڑی سخت ہے، حضرات تڑپدا پیا ہے، آندا نہیں سارا رب دا واسطہ معاف کر دے، میں وعدہ کرنا ہن دوبارہ انج دی حرکت نہیں کراں گا۔ اڈیاں رگڑدا پیا، منہ چوں جھگ نکلدی پئی، انج لگدا جویں مرن والا۔ اما جی سارا دیاں نے اے میرے اللہ جے بادشاہ مر گیا قتل میرے ذمے پہ جائے گا، انہوں معاف کر دے، انہوں چھوڑ دے۔ حضرات نے دوبارہ تندرست دوجی وری ہو کے آواز مار کے اپنے سپاہیاں نو آندا ہے، او لودیو پٹھیو ادھر آؤ، اے کنوں لے آئے ہو؟ میں دے قریب جانا وا مینوں کرنٹ پہ جاندا، اے انسان ہے ہی نہیں، عورت ہے ہی نہیں، مینوں تے جنات وچوں لگ دیئے، حالانکہ خود بندہ شیطان ہے۔ اما جی دی کرامت ویکھ کے پریشان ہو گیا، جلدی نال بول کے آندا ہے انج کرو جلدی کرو، اس بی بی نو ابراہیم نبی کول چھوڑے آؤ، ارجعوہا الی ابراہیم، جلدی کرو ابراہیم کول چھوڑے آؤ۔ ایک خدمت واسطے اپنی لونڈی جن دا نام اما حاجرہ، آندا خدمت واسطے لونڈی بھی لے جاؤ۔ حضرات ایک سپاہی اما جی سارا نو چھوڑن واسطے اس مقام تے پہنچے جتھے ابراہیم نبی نماز نہیں تھی کھڑے نے، جدوں آئے ابراہیم اجے بھی نماز اندر ہی میں۔ پتہ لگا جی اوکھا ویلا ہے، نماز نیت لیا کرو، نماز دے ذریعے رب دی مدد ہوندی ہے۔ ابراہیم نبی دے کول اما سارا پہنچیاں، نماز سلام نہیں پھیری، اجے نماز نہیں چھوڑی۔ حافظ ابن حجر اسقلانی لکھ دے میں اما جی نو بیک کے اچانک تھوڑیاں کو نظراں پئیاں، ابراہیم نبی آندے نے فاوما بیدیہ محیم، اشارہ کیتا کی بنیا کیا بنیا، تے اما جی سارا فرماندیاں نے اے خلیل گل سن لو، اللہ پاک نے عزت
مصیبتاں بچا لیاں رب العالمین نے بچا لیا آسمان والے رب نے مدد کر دیتی ہے ابراہیم خلیل پریشان نہیں ہونا رد اللہ قید الکافر ابل فاجر فی نارہی واخدم حاجرا ابراہیم رب نے کافر دیاں ساریاں تدبیراں ناکام کر دیتیاں نے عزت بھی بچا لئی خدمت واسطے اللہ پاک نے حاجرہ بھی دلا دیتی ہے حضرات جڑی ازمائش وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ اللہ پاک اپنے خلیل وزمان دے گئے فَأَتَمَّهُنَّ قرآن آندے رب چکر دے گئے امتحان آندے گئے ازمائش آندیاں گئیاں فَأَتَمَّهُنَّ ابراہیم نبی ہر امتحان اندر کامیاب ہوئے حاجرہ نو لے کے واپسی تر پہ ایک مقام تے حضرت لوط علیہ السلام نو نبوت مل گئی اردن دے علاقے اندر حکم آیا کہ حضرت لوط نو اردن پہ جو نبوت عطا کر دیتیاں حضرات ایک روایت اندر حضرت لوط دی بیوی بھی نال موجود ہے غور کرنا ایتھوں حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی سارا حاجرہ نو لے کے واپسی فلسطین پہنچے نے چند دن گزرے سیدہ سارا نے مشورہ دیتا کہ اولاد کوئی نہیں حاجرہ نہ نکاح کر لو اماں جی حاجرہ نہ نکاح کیتا ہے ادھر حضرت ابراہیم دی عمر بھی کوئی 82-83 سال نو پہنچ گئی تے رب کے دعاواں کیتیاں اللہ پاک نے آئندہ سال اسماعیل بیٹا عطا کر دیتا ہے اجے بیٹا دودھ پین والا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ پھر ازمائش آئی اللہ پاک فرماندے نے اپنی بیوی حاجرہ دودھ پیندے بچے نو جنگل بیابان اندر چھوڑ کے آؤ جتھے زمزم دا کنواں انہاں دے ذریعے میں مکہ شہر آباد کرنا حضرات ٹائم بڑا ہو گیا ہے آئندہ جمعہ انشاءاللہ ایتھوں گل شروع کرانگے آزمائشوں کا سفر سیدنا ابراہیم خلیل اللہ نو رب نے آسمایا ہر امتحان اندر کامیابی حاصل کیتی ہر امتحان اندر 100/100 نمبر لے اللہ پاک صحیح معنی اندر قرآن و سنت نو سمجھ کے عمل کرن دی توفیق نصیب فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین